بدنال چپڑوائے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے طیبہ کو چھوڑ کر کربل میں جانا یاد ہے پیتا پاک بطول دا کھیرے او شبیرے جندا درزی دایا جبریل ہوئے بنیا کل کائنات دا پیرے او شبیر اپنے مولا مرشد حسین دی عظمت ہاتھ ہر سینے دا دور لا کے وہ ذرا سبحان جیتے ناز نماز زتے غالب ہر پیتا پاک بطول دا کھیرے او شبیرے جندا درزی دا جبریل ہوئے بنیا کل کائنات دا پیرے او شبیرے او سوری جلد خالق کھدی کربل وچ جاگیرے او شبیرے جائے موت کو ملکن مار دیتا پرسوز رونی تقدیر او شبیر وال میں کیوں نہ محبت نہ لکھائیں حسین ابن علی تیرا زمانہ نال والے بندے گنے کھینی زبان تے اگر حسین دا ذکر نہیں آیا تو ڈھالا کے پوچھ نماز جو حسین قرآن جو حسین تورات جو حسین انجیل جو حسین زبور جو حسین محمد علم جو حسین محمد خطبہ جو حسین محمد مسجد جو حسین محمد گھر جو حسین حسین آکو جنت سردار وی حسین ہی واسطے محبت نال سارے پڑھوائے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے ہم کو وہ آپ کی اعلیٰ نماز تے نماز حسین سے اللہ سکتے حد جا کے وہ یاد ہے ہم کو آج تک وہ آپ کی پڑھنا تو گانا یاد ہے
جنہی پڑھی نماز حسین سجدے بلایا آیا دا ساجد ات بے انداز حسین والتوجہ نال سماعت فرما والمحبت نال بیا پردہ عجیب پڑھی نماز حسین سجدے پلایا آیا دا ساجدے ات بے انداز حسین وہ کیتی قائم شریعت رکھی پتھری ترز حسین ود قیامت کو یاد کرے سو جنہی پڑھی نماز حسین یاد ہے ہم کو آج تک وہ آپ کی یاد ہے ہم کو آج تک وہ آپ کی اعلیٰ نماز ریت پہ خنجر تلے پڑھنا تو گانا مولوی سارے حضرات محبت نال ذوق نال شوق نال ایک دفعہ اچھی آواز نال درود و سلام نہایت ہی واجب الاحترام مقتدر و محتشم حاضرین و ناظرین و سامعین کرام دعا ہے اللہ رب العالمین جل مجدہ الکریم آج دی اس بابرکت محفل ایصال ثواب قرآن خوانی کل خوانی دی محفل کو اللہ رب العالمین اپنی بارگاہ لم یدلی دے اندر قبول تے منظور فرماؤ